بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم، وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما رب زدني علما رب زدني علما۔
اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور۔ ہر قسم دی بڑائی بزرگی اللہ وحدہ لا شریک ذات واسطے۔ درود و سلام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے خاص قرآن ہدایت والی کتاب ہے۔ قرآن دے وچ شک نہیں، ہر قسم دی رہنمائی اللہ نے اس قرآن دے اندر رکھی ہے۔ زمانہ، لوگ، معاشرہ، سائنس جتنی مرضی ترقی کر جائے، لوگ جتنا مرضی ترقی کر جان، کوئی بندہ قرآن دی حقانیت نو چیلنج نہیں کر سکتا۔ قرآن حق ہے، سچ ہے، اندے وچ کوئی شک نہیں۔ پچھلا جمعہ تساں حضرات دے سامنے جو میں رکھیا اللہ دے قرآن نو سمجھن واسطے نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث تے عمل کرنا ضروری ہے۔ جیڑا بندہ اللہ دے رسول دے فرمان دا انکار کردا ہے، حقیقت وچ اللہ دے قرآن دا انکار کردا ہے۔ یہ پچھلا جمعہ تساں حضرات دے سامنے چند گزارشات کی تھی۔ اج دا خطبہ جمعہ مقام حدیث، حدیث دا کتنا مقام ہے، مرتبہ ہے۔ ایک بندہ اگر اللہ دے رسول دی حدیث تے عمل نہ کرے اور اپنی مرضی اور اپنی رائے دین دے اندر داخل کر دے، کیا ان دی رائے، ان دی مرضی قابل قبول ہوئے گی؟ جنہیں قرآن دے وچ شک نہیں، اسی طرح نبی دے فرمان دے وچ بھی شک نہیں۔ اگر اللہ دے رسول دی حدیث نو چھڑ دے کوئی بندہ کسی اور چیز تے عمل کرے گا، وہ قابل قبول نہیں۔
نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گل، آپ دا قول، آپ دا فرمان، آپ دا فیصلہ، آپ دی رائے اللہ دی مرضی تو بغیر، اللہ دی وحی تو بغیر نہیں۔ جدو نبی اپنی مرضی نال بولدا نہیں، اپنی مرضی نال کوئی کام کردا نہیں، اپنی مرضی نال فیصلہ کردا نہیں، تے پھر اس نبی دی گل وچ، عمل وچ، قول وچ کوئی شک نہیں ہے گا۔ اگر کوئی بندہ نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کسے گل دے وچ شک کر جائے، ان کا ایمان مکمل نہیں، وہ مومن نہیں۔ ایمان کدوں مکمل ہوئے گا؟ جدوں وہ بندہ اللہ دے رسول دی پیروی کرے گا، آپ دی گل منے گا، آپ دی فرما برداری کرے گا، نبی دی حدیث نو منے گا، عمل کرے گا، پھر اس کا ایمان مکمل ہے، ورنہ ان کا ایمان مکمل نہیں۔ اللہ دا قرآن، اللہ نے قرآن اندر فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ، اللہ نے قسم چکتے فرمایا، قسم ہے تیرے رب دی، لا یؤمنون، وہ بندہ مومن نہیں، وہ بندہ ایماندار نہیں، انہاں دا ایمان قابل قبول نہیں، حتی یحکموک فیما شجر بینہم، جس جھگڑے دے بارے وچ، جس اختلاف دے بارے وچ میرا نبی فیصلہ کر دے وے، جدوں میرے نبی نے فیصلہ کر دیتا، کوئی بندہ اپنے دل وچ اس فیصلے نو نہیں مندا، اپنے دل وچ کتاہٹ محسوس کردا ہے، کتاہٹ محسوس کرتا ہے، دل نو تنگ کر لیندا ہے کہ ایک فیصلہ صحیح نہیں ہویا، یہ گل صحیح نہیں۔ اگر نبی کوئی گل کر دے، نبی فیصلہ کر دے، کوئی بندہ انہوں منتا نہیں، اپنے دل وچ اندے بارے وچ اکتاوٹ محسوس کرتا ہے، دل تنگ کر لیندا ہے، تے اللہ نے کی فرمایا لا یؤمنون، وہ بندہ ایماندار نہیں، وہ بندہ مومن نہیں۔ اور لوگوں پتہ کی چلیا، جیڑا بندہ میرے نبی دے فیصلے نو منے گا وہ ایماندار ہوئے گا، جیڑا بندہ میرے نبی دی گل نو منے گا وہ ایماندار ہوئے گا، جیڑا نبی دی حدیث تے عمل کرے گا وہ ایماندار ہوئے گا، اور جیڑا بندہ نبی دی حدیث تے عمل نہیں کرگا وہ مومن نہیں، وہ ایماندار نہیں، اس دا ایمان قابل قبول نہیں، کیونکہ اللہ دا قرآن، اللہ نے کی فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ، جیڑا بندہ نبی دی گل منے گا، نبی دی گل منے گا، نبی دی اطاعت کرے گا، رسول دی اطاعت کرے گا، انہیں اللہ دی گل منی، اور جیڑا بندہ نبی دی گل نہیں منے گا انہیں اللہ دی گل نہیں منی، اللہ دی اطاعت نہیں کی تھی۔ اور لوگوں پتہ کی چلیا، جیڑا بندہ نبی دی اطاعت کرے گا اوہیو اللہ دی اطاعت کرے گا، جس بندے دا ایمان میرے نبی تے نہیں ان دا ایمان اللہ تے نہیں، اور جس بندے
دا اللہ تے ایمان نہیں، ان دا ایمان قابل قبول نہیں۔ اس واسطے دوستو بزرگوں اللہ نے کی فرمایا وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ وَالْمَلَائِكَةِ وَالْكِتَابِ وَالنَّبِيِّينَ۔ اللہ نے فرمایا لوگوں نیکی وہ ہے اللہ دے ہاں اونے کی ہے من آمن باللہ جیڑا بندہ اللہ تے ایمان لے آیا والیوم الآخر اور آخرت دن تے ایمان لے آیا والکتاب والنبیین اللہ دیا کتاباں تے ایمان لے کے آیا والنبیین نبیاں تے ایمان لے کے آیا۔ پتہ کی چلیا وہ بندہ ایماندار ہے، اس بندے دا ایمان قابل قبول ہے جیڑا اللہ نو منے گا، جیڑا کتاباں نو منے گا، جیڑا نبیاں نو منے گا، جیڑا رسولاں نو منے گا، جیڑا آخرت دے دن تے ایمان رکھے گا۔ او لوگوں اسی اقرار کرنے ہیں اس چیز دا، ہر بندہ اقرار کردا ہے آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر، ہر بندہ اقرار کردا ہے اس چیز دا اے اللہ اسی تینوں بھی منیا، تیرے رسولوں نو بھی منیا، تیری کتاباں نو بھی منیا، آخرت دن نو بھی منیا، اے اللہ ساری چیزاں نو منیا۔ ہن جیڑا بندہ نبیاں تے ایمان رکھے گا اوندا ایمان مکمل ہوئے گا، اور جیڑا بندہ میرے نبی نو نہیں منے گا اوندا ایمان مکمل نہیں۔ اور ایمان کس بندے دا تصور کیتا جائے گا؟ جیڑا بندہ میرے نبی دی گل منے گا او ایماندار، جنہیں میرے نبی دی گل نہیں منی، جنہیں میرے نبی دے قول فعل تے عمل نہیں کیتا او ایماندار نہیں۔ اللہ دا قرآن اللہ نے کی فرمایا لا یؤمنون، اے ایماندار نہیں۔ پتہ کی چلیا لوگوں اگر قرآن نو مننا چاہتے ہو تے میرے نبی دے فرمان نو مننا پائے گا، اللہ دے نال تعلق جوڑنا چاہتے ہو میرے نبی دی گل مننی پائے گی، اگر کامیاب ہونا چاہتے ہو میرے نبی دی فرما برداری کرنی پائے گی، اگر جنت میں جانا چاہتے ہو تے میرے نبی دی اتباع کرنی پائے گی۔ اور لوگوں اگر قیامت والے دن میدان محشر دے وچ اگر سرخرو ہونا چاہتے ہو، اگر کامیابی لینا چاہتے ہو، اگر عزت حاصل کرنا چاہتے ہو، مقام حاصل کرنا چاہتے ہو، جنی دیر تک میرے نبی دی فرما برداری نہیں کرو گے، میرے نبی دی حدیث تے عمل نہیں کرو گے، انی دیر تک تسی کامیاب نہیں ہو سکتے۔ اللہ کا قرآن اللہ نے کی فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اے میرے نبی ان لوگوں کو ذرا کہہ دے اگر تسی اللہ نال محبت کرنا چاہتے ہو، اللہ نال پیار کرنا چاہتے ہو، اللہ نال تعلق جوڑنا چاہتے ہو، اگر اللہ دے پیارے بننا چاہتے ہو، اللہ دا پیار لینا چاہتے ہو، اگر اللہ نال محبت دے پیار قائم رکھنا چاہتے ہو، پھر تانوں کی کرنا پائے گا فاتبعونی، پھر میری پیروی کرنی پائے گی، پھر میری گل مننی پائے گی، میری اتباع کرو گے، میرے قول فعل نو منو گے پھر کامیابی ہے، ورنہ کامیابی کو نہیں۔ اگر میری اتباع نہیں کرو گے، فرما برداری نہیں کرو گے، اللہ کبھی بھی تانوں معاف نہیں کرے گا، اللہ تہاڈا کوئی عمل بھی اپنی بارگاہ دے اندر قبول نہیں کرے گا۔ ساری زندگی ایک بندہ عمل کرتا رہندا ہے،
اگر میرے نبی دی حدیث نہیں منی، اگر میرے نبی دی حدیث تے عمل نہیں کیتا، میرے نبی دی سنت تے عمل نہیں کیتا، اپنی مرضی نال اے بندہ ساری زندگی عمل کرتا رہا ہی، اندا کوئی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں۔ اللہ دے پیارے بننا چاہتے ہو، اللہ دے محبوب بننا چاہتے ہو، اللہ دے نال تعلق قائم کرنا چاہتے ہو، جنت وچ جانا چاہتے ہو، سیدھا رستہ لینا چاہتے ہو، ہدایت تے چلنا چاہتے ہو، پھر کی کرنا پائے گا؟ میرے اللہ نے کی فرمایا فتبعونی، اے میرے نبی انہاں نوں دس دے، ذرا دس دے تو، فتبعونی، میری پیروی کرو گے، میری گل منو گے، يحببكم الله، اللہ تواڈے نال پیار کرے گا، محبت کرے گا، اللہ تواڈے نال اپنا تعلق جوڑ لے گا۔ اور لوگوں پتہ کی چلیا، جیڑا بندہ میرے نبی دی فرما برداری نہیں کرے گا، میرے نبی دی اتباع نہیں کرے گا، میرے نبی دے قول فعل نو نہیں منے گا، میرے نبی دی حدیث نہیں منے گا، او اللہ دی رحمت تو دور ہو جائے گا۔ اور لوگوں اوندا ایمان نہیں۔ دوسری چیز، اللہ اس بندے نال محبت پیار نہیں کرن گے جنہیں میرے نبی دی حدیث نو نہ منیا۔ تیسری چیز، اللہ اوندے سارے دے سارے عمل برباد کر دین گے، ضائع کر دین گے، اوندا کوئی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں جنی دیر تک میرے نبی دی حدیث تے عمل نہیں کرے گا۔ یہ حدیث کا مقام، حدیث تے عمل کرے گا مومن بنے گا، حدیث تے عمل کرے گا اللہ محبت کرن گے، پیار کرن گے۔ اگر حدیث تے عمل نہیں کرے گا اللہ تیرے سارے عمل ضائع کر دین گے۔ اللہ دا قرآن، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ نے فرمایا اے ایمان والےو، اللہ دی اطاعت کرو، اللہ دی گل منو، اللہ دے رسول دی گل منو، اللہ دے رسول دی اطاعت کرو، وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، اپنے اعمال باطل نہ کرو، اعمال ضائع نہ کرو۔ اگر تسی اللہ دی گل نہیں منو گے، میرے نبی دی گل نہیں منو گے، اللہ تواڈے سارے کیتے ہوئے عمل اللہ برباد کر دین گے۔ عمل کرن دا کوئی فائدہ نہیں، جڑے عمل ضائع ہو جان۔ اور دوستو عمل ایویں دے کرو جندے تے میرے نبی دی حدیث دی مہر لگی، جندے تے میرے نبی دے عمل دی مہر لگی، جندے تے میرے نبی دی سنت دی مہر لگے۔ تھوڑا کر لے، پورا کر لے، سنت دے مطابق کر لے، او تیرے عمل اللہ دے ہاں قابل قبول ہیں۔ اگر زیادہ کرے گا، زیادہ کرے گا، میرے نبی دی سنت نہیں، میرے نبی دا طریقہ نہیں، میرے نبی دی حدیث دے مطابق نہیں، ان عملاں دا کوئی فائدہ نہیں، بلکہ وہ عمل تیرے وبال جان بن جائیں گے۔ تھوڑے کر لے، سنت دے مطابق کر لے، زیادہ کر لے، سنت دے مطابق نہیں کرے گا، تیرا عمل قابل قبول بھی نہیں اور بلکہ وبال جان بن جائیں گے۔ نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح بخاری، نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دے کول تین بندے آئے، میرے نبی دی عبادت دے بارے میں پوچھیا، میرے نبی دا روز مرہ معمولات، اٹھنا بیٹھنا، عبادت کرنا، قیام کرنا، انہوں نے میرے نبی دے بارے میں پوچھیا میرے نبی کی کر دینے؟ ازواج مطہرات نے میرے نبی دے معمولات دسے۔ یہ تینوں بندے ہن میٹنگ کر دینے، ارادہ کر دینے۔ ایک بندہ آندا میں ساری زندگی روزے رکھاں گا، میری جنی زندگی ہے روزہ کدی نہیں چھڈاں گا۔ دوسرا بندہ آندا میری جنی زندگی ہے رات نو ساری رات قیام کراں گا، نفلاں وچ گزاراں گا۔ تیسرا بندہ آندا میری زندگی میں شادی نہیں کراں گا، ساری زندگی اللہ دی عبادت وچ گزار دیواں گا۔ تینوں بندے
بندے چلے گئے گلاں کر کے میرے نبی آئے میرے نبی نو پتہ چلیا 3 بندے آئے میری عبادت میرے معمولات دے بارے وچ پوچھیا لیکن اے گلاں کرتے چلے گئے اے ارادہ کرتے چلے گئے میرے نبی نے انہاں نو تلاش کیتا بلایا پوچھیا کیا تسی اے گلاں کیتیاں نے کیا تسی اے گلاں کیتیاں نے ارادہ کیتا کہ ساری زندگی روزے رکھاں گا کدی روزے نہیں چھڈاں گا شادی نہیں کراں گا رات نو ایک بندہ نہ ساری رات قیام کراں آندے ہاں جی اللہ دے رسول اسی گل کیتی تے نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو میرے نبی فرماندے نے واللہ لانی لاخشاکم واتقاکم اللہ دی قسم میں تواڈے وچوں سارے تو زیادہ اللہ تو ڈرن والا سب تو زیادہ میں تواڈے وچوں اللہ تو ڈرنا واتقاکم اور میں سب تو زیادہ تواڈے وچوں متقی تے پرہیزگار میں ہاں میرے نبی نے فرمایا اصلی وانوم میں رات نو نماز بھی پڑھنا میں رات نو سونا بھی ہاں لوگوں میرے نبی نے فرمایا اصوم افطر میں روزے بھی رکھنا میں چھڈنا بھی ہاں میں شادی بھی کیتیاں نے میں اللہ دی عبادت بھی کرنا کی پتہ چلیا میرے نبی فرماندے نے میں نماز بھی پڑھنا رات نو سونا بھی گا روزے بھی رکھنا چھڑنا بھی ہاں شادیاں بھی کیتیاں نے لیکن اس کے باوجود میں اللہ دی عبادت کرنا اور لوگوں نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آخری لفظ جڑے بیان کیتے فمن رغب عن سنتی فلیس منی میرے نبی نے فرمایا جیڑا بندہ میرے طریقے نو چھڑ دے گا میری سنت نو چھڑے گا میری حدیث نو چھڑے گا میرے قول فعل عمل نو چھڑے گا میرے نبی نے فرمایا ہوندا تعلق میرے نال کونی فمن رغب عن سنتی فلیس منی او ساڈے وچوں کونی ہوندا میرے نال کوئی تعلق نہیں پتہ کی چلیا جیڑا بندہ میرے نبی دے طریقے نو چھڑے گا جیڑا بندہ میرے نبی دی حدیث نو چھڑے گا وہ عمل زیادہ بھی کرے تے پھر بھی قابل قبول کونی پھر بھی قابل قبول کونی اور دوسری گل میرے نبی دے نال تعلق بھی کھونی اور لوگوں کامیابی لینا چاہتے ہو جی میں قرآن تے عمل کرنا ضروری ہے اسی طرح میرے نبی دے فرمان تے عمل کرنا بھی ضروری ہے جی میں قرآن تے عمل کرنا ضروری ہے اسی طرح میرے نبی دی حدیث تے عمل کرنا ضروری ہے جیڑا بندہ قرآن نو چھڑے گا وہ بھی ذلیل ہو گیا اور جیڑا بندہ میرے نبی دی حدیث نو چھڑے گا میرے نبی دے طریقے نو چھڑے گا ان دے عمل بھی برباد اللہ دا پیار بھی نہیں ان دا ایمان مکمل بھی نہیں او مومن بھی نہیں اللہ دا غضب اس بندے تے ہوئے گا اللہ دا غضب اس بندے تے ہوئے گا اللہ اس بندے تے ناراض ہو جان گے اور دوستو صحیح بخاری 6882 نمبر حدیث حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی یہ بیان کرتے ہیں میرے نبی نے فرمایا ابغض الناس اللہ میرے نبی نے فرمایا 3 قسم دے بندے اے اللہ دے ہاں بڑے ناپسندیدہ نے اللہ انہاں 3 بندیاں نال نفرت کر دے نے اللہ دے پیار تو دور نے اللہ دی محبت تو دور نے اللہ انہاں نال نفرت کر دے نے یہ کیڑے بندے نے پہلا بندہ میرے نبی نے فرمایا ملحد فی الحرم ملحد فی الحرم حرم دے وچ زیادتی کرن والا بندہ
حدود حرم دے اندر زیادتی کرنے والا بندہ، حرمین شریفین دے اندر زیادتی کرنے والا بندہ، مسجد نبی تے بیت اللہ دے وچ زیادتی کرنے والا بندہ، جڑا گناہ کردا ہے، جڑا زیادتی کردا ہے، جڑا چیز اللہ نے حرام کیتی اے اونوں جائز سمجھتے ہوتے اللہ دی حدود نو پامال کردا ہے۔ اور لوگوں اللہ اس بندے نال نفرت کردے نے، پیار نہیں کردے، محبت نہیں کردے، اللہ اس بندے نال نفرت کردے نے۔ دوسرا بندہ نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دوسرا بندہ کیڑا؟ جیڑا بندہ میرے فیصلے نو چھڑتے، میری حدیث نو چھڑتے، کوئی اور چیز تلاش کرے، کسی اور چیز تے عمل کرے گا، اور لوگوں اللہ اس بندے نال بھی نفرت کرنگے، پیار نہیں کرنگے۔ جیڑا بندہ میرے فرمان نو چھڑتے، میری حدیث نو چھڑتے، میرے فیصلے نو چھڑتے، اپنی مرضی کردا ہے، کسی اور چیز تے عمل کردا ہے، نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابغض اللہ اس بندے نال بڑا بغض رکھ دے نے، اللہ نفرت کر دے نے اس بندے نال۔ تیسرا بندہ کیڑا؟ نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک کسی بندے نو نجائز قتل کرنے واسطے ان دا پیچھا کردا ہے، ان دی ٹول آندا ہے، انہوں تلاش کردا ہے، اور بے حق نہ حق جان کر قتل کرنے واسطے جیڑا بندہ کسی نو نہ حق قتل کردا ہی ان دے پیچھے لگدا ہے، ان دی ٹول آندا ہے۔ نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ اس بندے نال بھی نفرت کر دینے۔ پتہ کی چلیا؟ جیڑا بندہ اللہ دے رسول دا فیصلہ نہیں منے گا، میرے نبی دی گل چھڑتے کسی اور تے عمل کرے گا، اللہ اس بندے نال نفرت کر دینے، بغض رکھ دینے، اے اللہ دے غضب دے وچ گئے، اللہ دا غضب اس بندے تے گئے، اللہ دی ناراضگی اس بندے تے گئے۔ جیڑا بندہ نبی دے فرمان نو، نبی دی حدیث نو چھڑ کے کسی اور گل تے عمل کرے گا، اے اللہ دی ناراضگی۔ دوسری حدیث سنن دارمی دے حوالے نال 436 نمبر حدیث، جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی، جیڑا میرے نبی دی حدیث نو چھڈے گا، اپنا فیصلہ کسی اور چیز تے عمل کرے گا، اللہ ان دے نال نفرت کر دینے، پیار نہیں کر دے، اللہ دا اس دے نال ناراضگی ہے، بغض ہے۔ اور دوسری حدیث جڑی میں ہن دسن لگا سنن دارمی دے حوالے نال، جڑا بندہ میرے نبی دی حدیث نو چھڑے گا، میرے نبی بھی ان دے نال نفرت کر دے، اللہ دے رسول بھی انہوں پسند نہیں کرتے، میرے نبی دا بھی ان دے نال بغض ہے۔ سنن دارمی دی حدیث 436 نمبر حدیث، جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول حضرت عمر آئے اور ہاتھ میں تورات کا ایک نسخہ لے آئے، تورات کا ایک ورق لے آئے، میرے نبی کے سامنے آئے اور آندے نے، اللہ دے رسول ہادی نسخہ تورات، اے اللہ دے رسول تورات کا نسخہ ہے، اے تورات دے ورق نے۔ کہ میرے نبی فسکتا، میرے نبی خاموش ہو گئے، میرے نبی نے کوئی گل نہیں کی تھی۔ اس تو بعد حضرت عمر فجعل یقرأ، وہ ورقہ کھولیا تے حضرت عمر نے تورات دا ورقہ پڑھنا شروع کر دیتا میرے نبی دے سامنے۔ جب میرے نبی دے سامنے تورات دا نسخہ پڑھنا شروع کر دیتا،
فتغیر وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا چہرہ تبدیل ہو گیا غصے دے نال، میرے نبی دا چہرہ تبدیل ہویا غصے دے نال، تے حضرت ابو بکر نے ویکھیا میرے نبی دے چہرے دی طرف تے فرمایا عمر سکیلتک تے سواکلو، اے عمر تینوں تیری ماں گم پائے، تینوں عورتاں گم پان، تینوں پالن والیاں، تیری پرورش کرن والیاں تینوں گم پان۔ کیا تو نبی دے چہرے دی طرف نہیں ویکھیا؟ نبی دا چہرہ تبدیل ہو گیا ہے۔ تے حضرت عمر نے میرے نبی دے چہرے دی طرف ویکھیا، اور لوگوں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس سے وقت فرماندے نے اعوذ باللہ، میں اللہ دی پناہ وچ آنا، میں اللہ دی رسول دی پناہ وچ آنا، اور لوگوں من غیر وجہ اللہ، اللہ تو علاوہ کسی اور دی میں طرف توجہ کرا، میں اللہ دی پناہ منگنا، میں کسی اور چیز دی طرف توجہ کر لئی نہیں، اے میرے نبی نہیں، تہاڈی محبت ساڈے دل وچ ایویں دی ہے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اے اللہ دے رسول اسی رب نو رب من تے راضی ہو گئے، اسی اللہ نو رب منیا، اسی راضی ہاں، وبالاسلام دینا، اور اسلام نو اسی اپنا دین بنایا، اسی اندے تے راضی، وبی محمد النبی، اور اے اللہ دے رسول اسی تانوں اپنا نبی بنایا، اسی راضی ہاں تواڈے تے، اے اللہ دے رسول تسی ناراض کیوں ہو گئے جے؟ میں حضرت عمر نے او تورات دا نسخہ رکھ دیتا، انہوں چھڑ دیتا پڑھنا، تے پھر میرے نبی نے کی فرمایا، اے عمر لو بعدل اکم موسیٰ، اگر آج موسیٰ آ جائے، تورات کندے تے نازل ہوئی موسیٰ علیہ السلام تے میرے نبی نے فرمایا اے عمر اگر آج موسیٰ علیہ السلام آ جان اور تسی منو چھڑتے تے موسیٰ علیہ السلام دی پیروی کرنا شروع کر دے ہو، لزللتم، تسی سارے دے سارے گمراہ ہو جاؤ گے۔ منو چھڑ کے اگر موسیٰ نبی اج دوبارہ آ جائے، تسی موسیٰ نبی دی پیروی کرنا شروع کر دے ہو تو تسی ہدایت تے نہیں ہو گے، گمراہی تے چلے جاؤ گے۔ اور لوگوں نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور لوگوں میری پیروی کرو گے تے سیدھے رستے تے ہو گے، اگر میرا رستہ چھڈو گے تے سیدھے رستے تے نہیں ہو گے۔ پتہ کی چلیا جیڑی گل میں سمجھانا چاہنا، اور لوگوں جیڑا بندہ اللہ دے قرآن نو چھڑ کے کسی اور دی گل مننے گا وہ بھی گمراہ ہے، اور جیڑا بندہ میرے نبی دی حدیث چھڑ کے کسی دے قوس خیال تے رائے تے چلے گا، اور لوگوں کسی امام دا قول ہوئے، کسی پیر فقیر دا قول ہوئے، کسی رہبر دا قول ہوئے، کسی ولی دا قول ہوئے، جیڑا بندہ میرے نبی دی حدیث نو چھڑ کے کسی اور دی گل تے عمل کرے گا ان دا ٹھکانہ جہنم گئے، انہیں میرے نبی دے نال تعلق توڑ دیتا، وہ گمراہی دی طرف چلا گیا، ہدایت تے نہیں ہے گا۔ اس واسطے دعوت فکر دینا چاہنا، اگر سیدھے رستے تے آنا چاہنا ہے تے پھر قرآن نو مننا پائے گا، میرے نبی دی حدیث نو مننا پائے گا، اگر اللہ دے رسول دی حدیث تے عمل کرے گا سیدھا رستہ ہی جنت والا، اگر نبی دی حدیث تے عمل نہیں کرے گا، اپنا قیاس رائے تے عمل کرے گا، لوگاں دیاں گلاں تے عمل کرے گا، قصے کہانیاں جھوٹیاں حقیقتاں ساری زندگی سٹیج تے کھڑے ہو تے لوگ ممبراں تے کھڑے ہو تے لوگ امام لوگاں نو قصے کہانیاں سناندے نے، کدی نبی دی حدیث سنائی نہیں، قرآن دی ایت سنائی نہیں۔ اس واسطے لوگوں بدبختی ہے میرے معاشرے دے اندر اج اتنا بڑا المیہ لوگ مسلمان بھی گئے کلمہ بھی پڑھتے نے، لیکن انہاں نوں یہ پتہ نہیں ساڈا قرآن سانو کی حکم دیندا ہے۔ اسی مسلمان بھی ہاں، اسی کلمہ بھی نبی دا پڑھیا ہے، ایک بندہ نمازی بھی گئے،
ایک بندہ زکات بھی دیندا ہے روزے بھی رکھدا ہے لیکن اینو اے پتہ نہیں کہ میری نماز قبول بھی ہے کہ نہیں، میری نماز اس سنت کے مطابق ہے بھی کہ نہیں۔ ساری زندگی نمازاں پڑھنے والا بندہ اندی نماز اللہ دے رسول دے طریقے دے مطابق نہیں، اگر سنت دے مطابق نہیں، وہ نماز اندے منہ تے ماری جاندی ہے، اس نماز دا کوئی فائدہ نہیں۔ صحیح بخاری نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد کے اندر تشریف فرما ہے، آیا ایک آنے والا میرے نبی دے سامنے نماز پڑھی، میرے نبی دے سامنے نماز پڑھی، نماز پڑھتے اللہ دے رسول کو آیا، السلام علیکم یا رسول اللہ، اے اللہ دے رسول تھوڑے سلامتی ہوئے، تو میرے نبی نے فرمایا وعلیکم السلام، تیرے تے بھی اللہ دی سلامتی ہوئے۔ میرے نبی نے سلام کا جواب دیتا، فرمایا ارجی فصلی فانک لم تصلی، جا چلا جا، جاتے نماز پڑھ، جاتے نماز پڑھ، لم تصلی تو نماز کو نہیں پڑھے۔ عربی گرامر کے لحاظ نال لفظ لم جدو مضارع تے آ جائے تے ماضی دی نفی کر دیندا ہے، یعنی پہلے تو ایک کام کو نہیں کیتا۔ لم تصلی پہلے تو نماز کو نہیں پڑھی، حالانکہ نماز اللہ کے رسول کے سامنے پڑھی۔ تے نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا جا جاتے نماز پڑھ، تو نماز کو نہیں پڑھی، اے دوبارہ گیا، انہیں دوبارہ نماز پڑھی، اس سے طرح نماز پڑھی، پھر آیا، پھر میرے نبی نے سلام کیتا، تے میرے نبی نے پھر سلام دا جواب دیتا، پھر فرمایا ارجی ارجی فصلی فانک لم تصلی، جا چلا جا نماز پڑھ، تو نماز کو نہیں پڑھی۔ اور لوگوں حدیث کے اندر آندا ہے یہ تیسری دفعہ بھی نماز پڑھ کے آیا، تیسری دفعہ بھی پڑھ کے آیا یا تیسری دفعہ نہیں پڑھی، پھر میرے نبی نو دسدا ہے 3 واری میں نماز پڑھی یا 2 واری پڑھی۔ نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو فرمایا جا جاتے نماز پڑھ، یہ پہلے 2 دفعہ یا 3 واری پڑھتے آیا ہے، کہ میرے نبی نو اللہ دے رسول مینوں نمازیوں آندی ہے، میری نماز دے وچ اگر کوئی کمی ہے تے مینوں نماز سکھلاؤ، میرے نماز دسو نماز کیویں پڑھنی۔ پھر میرے نبی نے نماز دسی، اور لوگوں ساری نماز میرے نبی نے دسی، جدو قیام کرے تطمئن قائما، تیرا قیام ایویں دا ہوئے تینوں سکون ہوئے، اطمینان ہوئے، رکوع کرتے رکوع دے وچ بھی اطمینان ہوئے، سکون ہوئے، رکوع تو اٹھے ہو بھی اطمینان دے نال، سکون دے نال، سجدہ بھی کرتے پورا کر آرام دے نال۔ انہیں نماز کیویں پڑھی سی؟ انہیں نماز جلدی پڑھی، قیام جلدی کیتا، رکوع جلدی کیتا، سجدی جلدی کیتا، رکوع پورا نہیں کیتا، سجدہ پورا نہیں کیتا، جلدی جلدی قیام تے رکوع کیتا۔ اے میرے نبی کو آیا تے میرے نبی نے کی فرمایا آرام نال نماز پڑھے گا، سنت کے مطابق نماز پڑھے گا، جی میں نماز پڑھ کے دکھائی، جی میں تمہوں نماز دسی، اگر ایویں نماز پڑھو گے سلو کما رأیتمونی اصلی، نماز اویں پڑھو جی میں تمہوں نماز پڑھ کے دکھلائی۔ اور لوگوں میرے نبی نے طریقہ دسیا، جیڑی گل میں دسنا چاہنا، انہیں میرے نبی دے سامنے 2 یا 3 واری نماز پڑھی، لیکن میرے نبی نے کی فرمایا تو پڑھی کونی، تو پڑھی کونی۔ پتہ کی چلیا جیڑا عمل میرے نبی دی حدیث دے مطابق نہیں، جیڑا عمل میرے نبی دی سنت دے مطابق نہیں، وہ عمل ہی نہیں، وہ نماز نہیں،
جڑی میرے نبی دے طریقے دے مطابق نہیں، او روزہ روزہ نہیں جڑا میرے نبی دے طریقے دے مطابق نہیں، او حج حج نہیں جڑا میرے نبی دے طریقے دے مطابق نہیں۔ اس واسطے دوستو اللہ نے قرآن نازل کیتا ساڈی ہدایت واسطے، اور نبی بھیجیا اللہ نے قرآن دی وضاحت واسطے۔ وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ وَلَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ۔ اے میرے نبی اے قرآن اے ذکر اسی تیرے تے نازل کیتا، ہن تو ان دی وضاحت کر دے، جو اسی تیرے تے نازل کیتا ان دی وضاحت کر دے۔ پتہ کی چلیا جو میرے نبی نے قرآن دے مطابق سانو دسیا قول فعل میرے نبی دی حدیث ساڈے واسطے حجت دلیل ہے۔ جیڑا بندہ قرآن نو مننا چاہتا ہے، قرآن تے عمل کرنا چاہتا ہے، انہوں میرے نبی دی حدیث تے عمل کرنا پائے گا۔ اگر میرے نبی دی حدیث نہیں منے گا یہ بندہ ایماندار نہیں، میرے نبی دا فیصلہ نہیں منے گا، اندہ کوئی عمل قابل قبول نہیں۔ جیڑا بندہ میرے نبی دی فرما برداری نہیں کرے گا اندہ عمل نہیں بلکہ لزللتم، بلکہ گمراہ دی طرف جائے گا، سیدھے رستے تو ہٹ جائے گا۔ کدی بھی بندہ ساری زندگی میرے نبی دا طریقہ چھڑ کے، اگر نبی دی حدیث چھڑ کے اگر اے ایرے گہرے دیا گلاں مندا رہے گا تے لوگوں کدی بھی ہدایت دے رستے تے نہیں آ سکدا۔ دعوت فکر ہے، قرآن لو خود پڑھو، قرآن دا ترجمہ پڑھو، نبی دی حدیث ترجمے والے لو خود پڑھو، تو انہوں پتہ چلے ساڑھے قرآن دے وچ کی ہے، نبی دی حدیث وچ کی ہے، اور اج دے جاہل ملا نے سانو کس طرف لا دیتا ہے، اپنے پیٹ دی خاطر سانو گمراہی اور ضلالت دی طرف لا دیتا۔ اللہ انہاں مسلمانوں نو ہدایت نصیب فرما، اے اللہ سیدھا رستہ دکھا، گمراہی تو ہٹا دے، جنت والا قرآن والا نبی دی حدیث والا رستہ دکھا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علی الا البلاغ۔